ایہہ دیکھو کنی زبردست چھتڑی بنی اے۔ ایس طرح جناب پورا کمرہ جیہڑا اے نا، اوہ بنیا ہویا اے۔ ایہہ دیکھ سکدے او جی، ایہہ درخت جیہڑا اے نا، کس قدر خوبصورت اے اور ایہہ پورا کمرہ جیہڑا نا، اوہدی لک دین ڈیا اے۔ کیا بات اے، بڑا زبردست۔ تہانوں مدتاں جیہڑا نا یاد رکھیے کہ واقعی جس طرح پہلاں پکھے کھڑے ہن نا، اوس طرح ای سانوں جناب پکھے ایہناں ایتکاں وی دتے نیں۔ تے کیہڑے کیہڑے کمپنی دا جی؟ اے سی ڈی سی؟ اے سی ڈی سی جناب، ایچ ایف سی دا وی پکھا اے۔ جی، جی۔ ایف سی دا وی اے، ایس ایف سی دا وی اے۔ اچھا، اچھا۔ سانوں کیہڑا دیو گے جیہڑا اچھا؟ سوہنے سیب۔ ایہہ جناب سیب تے ایہہ ساڈا بھا نواز۔ السلام علیکم۔ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں۔ تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ میرے نال نیں جناب متین بھائی، تے اسی جا رہے ساں بازار مارکیٹ دی طرف، اور متین بھائی نے جانا سی اپنی شاپ دے اپر، تے میں مارکیٹ دے وچوں اپنا سامان لین واسطے۔ تے اسی جناب ایتھے کھڑے آں اپنے گاؤں دے قریب ای۔ ایہہ باغ اے، بڑا خوبصورت لینڈ اے۔ تے ایہہ دیکھ سکدے او پچھے امرود دا جیہڑا باغ اے اوہ لگا اے۔ تے ایہدے ایس طرف جیہڑے نا بڑے خوبصورت، چار دیواری دے نال نال بڑے میوے والے جیہڑے نیں، جیہڑے شہتوت ہوندے نیں، اوہدے درخت لگے نیں، سائے دار درخت جیہڑے نیں اوہ لگے نیں۔ اور ایہہ وی بڑے بڑے سائے دار درخت جامن دے جیہڑے نیں، ایہہ دیکھ سکدے او۔ تے جدوں ایہدے جناب اچھی خاصی رکھوالی ہوندی سی، ایہدی دیکھ بھال ہوندی سی تے بڑا ای ایہہ خوبصورت باغ جیہڑا سی ایہہ لگدا سی۔ ہن ایہدی دیکھ بھال جیہڑی اے اوہ نہ ہون دے برابر اے۔ اور باغ جیہڑا وے، ایہہ دیکھ سکدے او، ایدھر درخت جیہڑے نیں ایہہ بالکل خشک ہو گئے نیں، سک گئے نیں۔ تے کجھ درخت جیہڑے نیں اوہ ہجے ٹھیک نیں۔ تے چلنے جناب تہانوں دکھانے آں اپنی اج دی ویڈیو دے وچ کہ باغ دے جیہڑے درخت نیں کنے کنے بڑے نیں اور ایس ویلے ایہناں دی کی صورتحال اے۔ میاں صاحب، سیانیاں واقعی کہیا کہ اگر خصم زندہ اے نا تے فیر پریشانی کوئی نہیں۔ بالکل۔ تے جے اگر خصم مر جان نا، تے فیر سارا کجھ اجڑ جاندا۔ باغ اجڑ جاندے نیں، گھر اجڑ گھر اجڑ جاندے نیں۔ تے ایہہ جی اوہ باغ اے۔ تے یقین کرو کہ ایس باغ نوں ویکھ کے دل جیہڑا نا، اوہ بڑا پریشان ہوندا اے۔ پریشان ایس واسطے ہوندا اے کہ یار، ایہہ چیزاں بڑیاں اوکھیاں بندیاں نیں، بڑے مشکل دے نال بندیاں نیں، ایہناں دی بڑی کیئر کرنی پیندی اے، فیر جا کے ایہناں نوں پھل لگدا اے۔ تے جدوں پھل کھان دا وقت آندا اے تے یا اپنا بندہ نہ ایس دنیا تے رہوے یا اوہنوں کھانا نصیب نہ ہووے تے فیر بڑا ای دکھ ہوندا وے۔ تے میاں صاحب، تقریباً کنی دیر پرانا باغ ہونا اے؟ ایہہ تقریباً 10-15 سال پرانا اے۔ پرانا اے۔ ایہہ دیکھ سکدے او جی، ایس طرف جیہڑے نا ایہہ درخت نیں، ایہہ والے جیہڑے نظر آن ڈئے نیں، ایہہ درخت سن، بڑے ماشاءاللہ توانا درخت سن، بڑا ایہناں نال زبردست جیہڑا پھل سی اوہ لگدا سی۔ تے توڑ تک جیہڑے درخت نیں، ایہہ سارے جیہڑے نیں نا، ایس ویلے سک گئے نیں۔ وچ وی درخت کافی جیہڑے نیں اوہ خشک ہو گئے نیں۔ تے دور تک باغ دا رقبہ تقریباً 3 ایکڑ دے وچ ہوئے گا جی۔ تقریباً 3 ایکڑ دے وچ ہے وے۔ تے اگلی سائیڈ ول جیہڑا سی اوہ تے ای ایہناں رکھیا سی اپنی کھیتی باڑی واسطے۔ ہاں، ایہہ اور ایہہ باغ سی، ایہدے وچ اوہ فصل فصل وی کاشت کردے سن، سارا سسٹم پیا چلدا سی۔ لیکن ایہہ وے کہ اوہ جنی دیر دے مالک رہے نیں ایتھے، اوہ ایہنوں چلاندے رہے نیں۔ I think اس بعد فیر جیہڑا جدوں توجہ نہیں رہی، سب کجھ ختم ہو گیا۔ ایس طرح ای گل اے جی، کوئی شک نہیں ایہدے وچ۔ تے تہانوں دکھانے، ایتھے بڑے خوبصورت کمرے سن تے آندے جاندے راہگیراں نے جناب، جیہڑے لوک آندے نیں یا کہہ لو اپنا کہ بھیڑی سوسائٹی دے جیہڑے لوک ہوندے نیں، اوہناں نے کمریاں دا جناب ستیاناس مار دتا اے، دروازے توڑ چھڈے نیں۔ اس توں علاوہ جناب اپنا بہت جیہڑا نا برا حال ایس ایریے دا جیہڑا نا ہو چکیا اے۔ تے سانوں ایہناں چیزاں دی جیہڑی نا کیئر کرنی چاہیدی اے، کسے نوں نقصان جیہڑا اے اوہ نہیں پہنچانا چاہیدا۔ میاں صاحب، ایدھر آؤ، ایہہ دیکھو کنی زبردست چھتڑی بنی اے۔ ایس طرح جناب پورا کمرہ جیہڑا اے نا، اوہ بنیا ہویا اے۔ ایہہ دیکھ سکدے او جی، ایہہ درخت جیہڑا اے نا، کس قدر خوبصورت اے اور ایہہ پورا کمرہ جیہڑا نا، اوہدی لک دین ڈیا اے۔ کیا بات اے، بڑا زبردست اے۔ کیا بات اے جی۔ تے ایہہ جی اوہ کمرے نیں۔ تے ایتھے جی المونیم دا جیہڑا کم سی، گلاس دا جیہڑا کم سی، بڑا زبردست ہویا سی۔ تے ایہہ ویکھ سکدے او ایس ویلے ایہدی حالت، جس طرح ساڈے شہراں دے وچ پرانے آثارِ قدیمہ نیں نا، اوہناں دا برا حال اے، اوہدے ہار ایہدا وی جیہڑا نا، ایہہ برا حال اے۔ ایہہ دیکھو جی، ایہہ سٹیپ بنے نیں اپر چڑھن واسطے۔ تھلے جناب بہترین ٹائل پتھر اوہ لگا اے۔ ایہہ کمرے جیہڑے نیں بالکل تباہ و برباد ہو گئے نیں۔ میاں صاحب، ویکھو کسے نے گلاس گلوس سارے توڑ چھڈے نیں جناب۔ کچھ وی نہیں رہیا ایہدے پلے۔ انج کوئی کسر نہیں چھڈی ایہناں نے بنان والیاں نے۔ اٹیچ باتھ، یہ وہ، ہر چیز اوہناں نال دتی اے۔ ایس طرف کچن۔ لو جی، ہن چلنے آں اسیں مارکیٹ دی طرف تے اوتھوں لینا جی گھر واسطے اک سیلنگ فین۔ تے سیلنگ فین لے کے اس توں بعد چلاں گے جی اسیں گھر دی طرف۔ مارکیٹ چ کچھ سامان اے، اوہ لواں گے تے لین توں بعد جی گھر دی طرف واپسی۔ چلیے میاں صاحب۔ چلو جی، چلو۔ اسیں جی پہنچ گئے آں حسن الیکٹرک شاپ دے اپر تے ایتھوں جناب اسیں لاں گے گھر واسطے سیلنگ فین۔ تے ساڈے بڑے پیارے دوست نیں، وقتاً فوقتاً جدوں کسے چیز دی ضرورت پیندی اے تے ایتھے ای آئی دا۔ ماشاءاللہ بڑی حیا کردے نیں۔ تے ایہناں کول جناب پکھا جیہڑا نا اوہ اسیں لینے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی حسن بھائی، کی حال اے؟ ٹھیک او؟ خیر، شکر اللہ دا جناب۔ پیارے، کوئی گھر واسطے چنگا جیہا پکھا جیہڑا نا AC DC، ہاں جی۔ اوہ جناب سانوں دوو۔ تے پکھا جیہڑا نا ایسا ہونا چاہیدا وے کہ جیہدی ہوا وی اچھی ہوئے، بے آواز ہوئے، تے اسیں جناب تہانوں مدتاں جیہڑا نا یاد رکھیے کہ واقعی جس طرح پہلاں پکھے کھڑے ہن نا، اوس طرح ای سانوں جناب پکھے ایہناں ایتکاں وی دتے نیں۔ تے کیہڑی کیہڑی کمپنی دا جی AC DC؟ AC DC جناب، HFC دا وی پکھا ہے۔ جی، جی۔ HFC دا وی ہے، SFC دا وی ہے۔ اچھا، اچھا۔ سانوں کیہڑا دیو گے جیہڑا اچھا اے؟ HFC دا تہانوں دیاں۔ اچھا جی، ایہہ والا؟ ہاں جی۔ جی جناب، ٹھیک ہو گیا۔ تے کی جے ایہدی پرائس کی جے؟ پرائس 6500 روپے۔ محبت کر کے کہ بغیر محبت توں؟ فل محبت کر کے۔ اچھا۔ ٹھیک اے سر، سانوں ایہہ پیک کر دیو تے اسیں جناب ایہنوں لینے آں تے اپنا جناب جانے آں، جا کے ٹنگنے آں۔ انج سیزن آؤٹ ہو گیا پکھیاں دا، پر اسیں کہیا نہیں یار، جاندے جاندے اک لے ای لینا چاہیدا۔ حسن بھائی، ایہہ گنو جناب پیسے تہاڈے۔ ایہہ جی اساں لے لیا پکھا، پیسے اساں اوہناں نوں دے دتے نیں تے انشاءاللہ مزہ آئے گا پکھا چلان دا۔ ٹھیک ہو گیا جناب۔ ٹھیک ہے جناب۔ لو سر، ساڈی امانت ہے تے اسیں اگوں مارکیٹ چ ہوئیے تے انشاءاللہ واپسی تے اسیں تہاڈے کول آندے آں، لے لاں گے۔ بہت شکریہ جناب۔ ایس ویلے جی اسیں موجود ہاں بھا نواز دی دکان تے، سبزی دی دکان ہے تے ایہناں کول لاں گے ٹماٹر تے نال لاں گے جناب سیب، گاچا سیب کہندے نیں بڑا زبردست۔ بھا نواز، 2 کلو سیب تے 1 کلو ٹماٹر کر دینا۔ ایہہ جی ساڈے ٹماٹر ہو گئے نیں، 1 کلو ٹماٹر لئے نیں اساں۔ تے نال جناب دین گے نیں سانوں سوہنے سوہنے سیب۔ ساڈے واسطے سپیشل جناب پیٹی جیہڑی ہے اوہ کھولن ڈئے نیں۔ ماشاءاللہ سوہنے سیب۔ ایہہ جی بھا نواز دیاں محبتاں نیں ساڈے نال۔ ایہہ جناب سیب تے ایہہ ساڈا بھا نواز۔ بازار دے جیہڑے کم سن اوہ اساں کر لئے نیں تے ہن جی گھر دی طرف روانہ ہونے آں۔ ٹھیک ہے متین بھائی، انشاءاللہ شام نوں ملاقات ہوئے گی۔ اوکے جی، بیسٹ آف لک۔ کرو جی، اللہ تعالیٰ تہاڈی روزی چ برکت پائے۔ جو لینا سی اساں اوہ لے لیا تے ہن اسی گھر دی طرف واپس جان ڈئے آں۔ لیکن رستے دے وچوں ایتھوں لینا سی اساں پکھا، واپسی تے اسی کہیا سی اسی لے کے جاواں گے۔ تے ہن جناب لے کے آن گے نیں پکھا تے موٹر سائیکل تے رکھاں گے تے اسی چلے جاواں گے گھر دی طرف۔ تے بھائی ہوناں دی محبتاں، سانوں جناب پکھا لیا کے نا موٹر سائیکل تے دے دتا۔ تے بہت شکریہ بھائی جان، thank you, جزاک اللہ جی۔ تے ایہدے نال جی ساڈی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے اچھی تے ویڈیو نوں اک لائک کرنا اے، تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔ مہربانی جی، شکریہ۔